بسم اللہ الرحمن الرحیم نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبدہ ورسولہ وارسلہ بحق بشیرا ونذیرا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور سوچا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر مولا توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ تو رحیم ہے، تو کریم ہے، تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ ہر طرح دی حمدہ ثنا کی بڑائی اس وحدہ لا شریک دی ذات واسطے، جو کہ ارض و سما دا مالک اور خالق ہے، رازق ہے، حاجت روا ہے، مشکل کشا ہے۔ اس تو بعد لا تعداد انگن درود و شریف آمنہ دے دور یتیم شیمہ دے ویر بدر منیر آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے۔ تو میری عزیز ماں و بہنوں، اللہ رب العالمین نے قرآن نو بھیج کے تے سانو واقف کر دیتا ہے کہ لوگو اگر تانوں شفا لینی ہے تو میرے قرآن دے اندروں ملے گی، کیونکہ انسان روحانی جسمانی طور تے بیمار ہو جائے تو دا علاج ڈاکٹراں حکیماں تے طبیباں دے کول ہے، اگر انسان روحانی طور تے بیمار ہو جائے تو دا علاج اللہ دا قرآن ہے۔ یہ ساڑھے واسطے شفا بن کے آیا۔ اللہ رب العالمین کہہ رہے ہیں لوگو یہ تواڈے واسطے شفا للناس ہے، یعنی کہ یہ شفا بنا کے بھیجا ہے اور ہر دکھ دا علاج بنا کے بھیجا ہے۔ سانو ادھر ادھر جان دی لوڑ نہیں پیندی، کیونکہ اگر ساڈا ایمان پکا ہو جائے، مضبوط ہو جائے، پختہ ہو جائے کہ سانو قرآن دے اندروں سب کچھ ملنا ہے۔ لیکن آج میری بہنوں انشاءاللہ میں اللہ دے قرآن دے اندروں چند باتاں تواڈے سامنے رکھاں گی، جتے اندر کہ اللہ رب العزت نے بہت ساڑے واسطے قیمتی فائدے رکھے نے جنہ دا سانو پتہ ہی کوئی نہیں، جو کائنات دے ڈاکٹراں حکیماں طبیباں کولوں بھی نہیں ملدے، وہ فائدے اللہ دے قرآن دے اندر نے۔ اللہ اکبر، شفا دیاں پڑیاں قرآن دے اندر ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی بیمار ہو گئے تو چند دن دیکھیا کہ مسجد دے اندر نہیں آ رہے، تو آپ صلی اللہ علیہ وسلم نے چند صحابہ نال نے تے وہ صحابی دے کر چلے گئے، دیکھیا کہ اتنا بیمار کہ منجی دیاں رسیاں نہ رسی بن گیا، گوشت سک گیا ہے، ہڈیاں ہی ہڈیاں نکل آئی ہیں اور لب ہل رہے ہیں
کی کہہ رہا ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے کن مبارک کو لباں نال لگائے نے تے پوچھیا دوستا ساتھیا اس لچار حالت دے اندر اپنے رب نو کی کہہ رہے ہیں؟ کہندا سونیا غلطی ہو گئی، گناہ ہو گیا، میں اپنے رب نو کہہ بیٹھا اللہ جڑی سزا مینوں دنیا دے اندر دینی اے دا بدلہ دینا ہی دے دے، میں آخرت دے اندر دی سزا نہیں بھگت سکدا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو غلط کیا ہے، میں ایسے جملے نہ دس دا جنہاں نو تو پڑھے کہ اللہ تیری دنیا بھی بہتر کر دے، اللہ تیری آخرت بھی بہتر کر دے اور آخرت نو جہنم دی نار کولو بھی بچا لے۔ جی اللہ دے رسول آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو پڑھیا کر ربنا آتینا، پڑھ لو تمام دعاواں دا مغز جے میریو بہنوں، چلتے پھرتے نہ کلمیاں دا وظیفہ کریا کرو، ہر نماز تو بعد کریا کرو، نماز کے اندر کریا کرو، اللہ اکبر اٹھتے بیٹھتے۔ فرمایا ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ آقا علیہ السلام دے نکلے ہوئے جملے صحابی واسطے شفا بن گئے۔ اللہ اکبر، یہ صحابی نے پڑھنا شروع کر دیتا، اللہ جنہ انہاں دا ایمان پختہ سی اللہ ساڈا بھی ایمان ایسا بنا دے، ایسا ساڈا یقین بنا دے تو میریو بہنوں کہ اسی پھر سانو ادھر ادھر جان دی لوڑ نہیں پئے گی۔ اللہ اکبر کی کہندے آقا علیہ السلام نے فرمایا ساتھیا پڑھیا کر ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اے ساتھی نے ایک دن پڑھیا ہے، 2 دن پڑھیا ہے، 3 دن لگاتار پڑھدا رہ گیا ہے، انہاں کلمیاں نو وظیفہ بنا لیا ہے۔ اللہ اکبر، یقین نال پڑھ رہا نا کہ میرے آقا نے مینوں دعا دسی ہے۔ اللہ اکبر، یہ کیڑی دعائی ہے؟ یہ بیماری دی دعا علاج، بیماری دی دعائی جے۔ اللہ اکبر، آقا علیہ السلام نے دعا دسی ہے، پڑھنا شروع کر دیتا ہے۔ چوتھا دن ہویا ہے تے منجی تو اٹھ کے مسجد نبوی دے اندر نماز پڑھنے واسطے آ گیا۔ اللہ اکبر، کدھر؟ چوتھے دن مسجد نبوی دے اندر نماز پڑھنے واسطے آ گیا۔ صحابہ نماز، بچے بیٹھ جائے، نماز پڑھا کے فارغ ہوئے نا میرے محبوب تے ویکھیا اے لاچار صحابی، اے لاگر تے کمزور صحابی اے مسجد دے اندر چل کے آ گیا، کیونکہ بندہ اتنا لاچار ہوئے منجی تو اٹھیا ہی نہ جائے۔ اللہ اکبر، تو خوشی تے ہوندی ہے نا، تے آقا علیہ السلام نے خوشی نہ اپنے کول بلایا، فرمایا ساتھیا کیڑی دعا نا تینوں شفا ملی ہے؟ کہندا سونیا جڑی دعا مینوں مکے دے یتیم نے دسی آقا او دے نالوں زیادہ شفا کدے اندر ہو سکتی ہے؟ سونیا انہوں پڑھنا میں شروع کر دیتا، اللہ نے مینوں صحتاں دے چھڑیاں نے۔ اللہ اکبر، سونے اللہ نے مینوں صحتاں دے چھڑیاں نے۔ او میری بہنوں، آقا علیہ السلام نے فرمایا پڑھدا رہی، کی کریں؟ پڑھدا رہی۔ اللہ اکبر، یہ نہیں کہ جدوں بندہ ٹھیک ہو جائے ذرا سکون ہو جائے تے انہاں کلمیاں نو نہیں، انہاں نو وظیفہ بنا لو اپنی زندگی دا۔ اگر سکون چاہتے ہو تو میری بہنوں، کیونکہ اللہ رب العالمین نے فرمایا کہ اللہ تیری دنیا بھی بہتر کر دے گا، اللہ تیری آخرت بھی بہتر کر دے گا، تے آخرت نو جہنم دی نار کولو بھی بچا لے گا۔ اس دعا دے اندر کتنے فائدے نے؟ دنیا دا سکون، آخرت دا سکون اور جہنم دی نار تو بچاؤ۔ اللہ اکبر، ہے نا قرآن دکھاں دا علاج میریو بہنوں؟ اللہ اکبر، آؤ میں دوسرا علاج کراں۔ اللہ اکبر، امام بصری رحمت اللہ علیہ حدیث پڑھا رہے ہیں، ایک بندہ آیا تو آ کے کہندا ہے امام صاحب مینوں کوئی ایسے کلمے دسو جنہاں نوں میں پڑھاں تے اللہ مینوں اولاد دے دے۔ کی دے دے؟ اولاد دے دے۔ دیکھو نا، ہر بندہ کسی نہ کسی طرح پریشان ہے، اولاد ہے تو پھر بھی پریشان ہے، نہیں ہے تو پھر بھی پریشان ہے، مال ہے تو پھر بھی پریشان ہے، نہیں ہے تو پھر بھی پریشان ہے۔ کیوں؟ دعا یہ کریا کرو اللہ نعمتاں دئی تو انہاں دے نال سکون بھی دئی۔ مال بڑا ہے تو ویکھو کئی کہندے رات نو نیند نہیں آندی ہے، کدے اندر پریشانی اندر۔ میریو بہنوں، یہ دعا کریا کرو اللہ اولاد دئی تے سکون دئی، مال دئی تے سکون والا دئی۔ اللہ اکبر، زندگی وہی ہے جڑی سکون دی گزر جائے۔ میریو بہنوں، زندگی وہی ہے جڑی سکون دی گزر جائے۔ تے سکون منگنا کدے کو اگر بے سکونی بھی ہوئے تے عرش والے کو۔ کدا دروازہ بجانا ہے ذرا بول کے دسو؟ عرش والے دا۔ اللہ اکبر، میں کہا کرتی تنگی وقت میں، تنگی وقت میں جب بھی میں گھبراتی ہوں، میرے مالک
میں تیرا ہی در کھٹکھٹاتی ہوں، بندی ہوں تیری غیر پہ جاتے ہوئے شرماتی ہوں کہ پیدا تو کیتا ہے۔ اللہ ساری ساری زندگی دے سارے معاملات اپنی سپرد لے نے، تو پھر اسی غیراں کو کیوں جائیے، پھر اسی ادھر ادھر کیوں جائیے۔ اللہ اکبر۔ تو میری بہنوں رات نو نیند نہ آئے، کوئی بے چینی ہوئے، کوئی پریشانی ہوئے، شوہر دی طرفوں ہوئے، اولاد دی طرفوں ہوئے، گھر دی طرفوں ہوئے، کاروبار دی طرفوں ہوئے، لیکن میری بہنوں وضو کر کے مصلے تے بیٹھ کے 2 نفل تو پڑھ لے، اپنے رب دی حمد و ثنا کرنی شروع کر دے، دیکھنا اللہ تینوں سکون دی نیند بھی سلائے گا، اللہ تیریاں پریشانیاں بھی دور کر دے گا۔ کیوں کہ اسی رب تو دور آ، رب دی رحمت ساڑھے تو دور ہو گئی۔ اللہ اکبر۔ امام بصری رحمت اللہ علیہ دے کولے پریشانی دا حل لے کر کی پریشانی دا لے کر کے آیا کہ امام صاحب مینوں کوئی ایسے جملے دسو کہ اللہ مینوں اولاد دے۔ اللہ اکبر۔ امام صاحب کہندے نے کہ ساتھیا استغفار پڑھیا کر۔ اللہ اکبر۔ کی کریا کر؟ استغفار، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ وہ بندہ بیٹھ گیا، تھوڑی جی دیر ہوئی نا ایک اور آ گیا، کہندا امام صاحب مینوں کوئی ایسے جملے دسو جنہاں نوں میں پڑھا، کوئی وظیفہ دسو کہ اللہ نے مینوں اولاد تے دتی ہے مگر مال نہیں دتا۔ اللہ اکبر۔ کہ میں سارا دن مزدوری کردا اور میں شام نو گھر آنا تے میرے بچے پھر بھی روٹی تو لڑدے نے، ترسدے نے، انہاں نوں پوری نہیں آندی، میرے کو یہ صدمہ برداشت نہیں ہوندا، میں اپنے آنسواں نو صاف کردا ہویا باہر نکل جانا۔ اللہ اکبر۔ بات سمجھ آ رہی ہے نا بھائی؟ توجہ میری طرف کرو، بات سمجھ آ رہی ہے نا؟ کی کہہ رہے ہیں؟ اولاد ہوئے تے اللہ مال بھی دے، جے مال ہوئے تے اللہ اولاد بھی دے۔ اللہ اکبر۔ میریو بہنوں کی کہندے ہیں امام صاحب مینوں کوئی ایسے جملے دسو جنہاں نوں میں پڑھا تے اللہ مینوں مال دے۔ امام صاحب نے انہوں یہی جملے دسے، فرمایا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ بندہ بیٹھ گیا، تھوڑی جی دیر گزری نا ایک اور آ گیا، کلاس لگی ہوئے کوئی نہ کوئی آندا جاندا رہندا ہے کہ چلو چلدے ہیں، کوئی انہاں کولو امام صاحب کولو کوئی وظیفہ پوچھدے ہیں، کوئی پریشانی دا حل نکل آئے گا۔ اللہ اکبر۔ کہندا امام صاحب مینوں ایسے جملے دسو جنہاں نوں میں پڑھا تے اللہ میرے باغاں دے اندر پھل پکا دے، باغاں دے اندر پھل پکا دے، میریاں فصلاں ٹھیک کر دے، کیونکہ ارد گرد والے لوگاں دیاں فصلاں دے اندر اناج بڑا خوبصورت ہوندا ہے، لیکن میریاں فصلاں دے اندروں اناج پکن تو پہلے ہی چڑھ جاندا ہے۔ اللہ اکبر۔ امام صاحب نے انہوں یہی وظیفہ دسیا، فرمایا پڑھیا کر استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ میریو بہنوں استغفار صرف گناہاں دی بخشش نہیں، استغفار دے بڑے فائدے نے۔ انسان جدو تو استغفار کرے گا تے اللہ تیرے گناہ بھی معاف کرے گا، جدو تو استغفار کرے گا اللہ تینوں مال بھی عطا کرے گا، جدو تو استغفار کرے گا اللہ تیری مرضی دے مطابق تیرے سارے کام کر دے گا۔ اللہ اکبر۔ کیونکہ استغفار دے اتنے فائدے نے، استغفار کرنے والے تے اللہ بڑا راضی ہوندا ہے، اللہ بڑا خوش ہوندا ہے کہ میرا کتنا شکر گزار بندہ ہے، کسی اور کولو نہیں مانگ رہا، میرے کولو ہی مانگ رہا۔ اللہ اکبر۔ میرے کولو ہی اپنے دکھاں دا علاج رکھ رہا ہے۔ اللہ اکبر۔ میریو بہنوں ایک مجمع دے اندروں بندہ اٹھیا، کہندا امام صاحب بیماری الگ الگ علاج ایک ہی کر چھڑیا جی۔ اللہ اکبر۔ کہ دیکھو نا بخار والے نوں ایک ہی پوڑی دیتی جائے، پیٹ درد ہے تو وہی دوائی دیتی جائے، سر درد ہے تو وہی دیتی جائے، تو سوال تو کرن گے ڈاکٹر صاحب تہاڈے کوئی ایک ہی پوڑی ہے جڑی سب نوں دئی جاندے جے، ہر مرض دا علاج ہے۔ امام صاحب کہندے ساتھیا تو قرآن نہیں پڑھیا؟ اللہ اکبر۔ کی جواب دیو ذرا، بات سمجھ آ رہی ہے نا؟ سوچی نہ پو، قرآن نہیں پڑھیا؟ کہندا میں قرآن پڑھیا ہے، میں صبح شام قرآن پڑھدا۔ اللہ اکبر۔ کہندے اگر تو قرآن پڑھدا ہوندے نا تینوں پتہ ہوئے رب دا قرآن کی کہہ رہا ہے، رب دا قرآن کی کہہ رہا ہے۔ میریو بہنوں اج اسی دنیا دیاں رنگینیاں واسطے بڑے ٹائم ضائع کر لیندے نے، کدی کوئی 5-10 منٹ کڈ کے 2 آیتاں دا ترجمہ روز دا پڑھ لیا کرو، تانوں پتہ چل جائے کہ قرآن کی کہہ رہا ہے۔ اللہ اکبر۔ میں تو کہنی ہے کہ ہر میری بچی، ہر میری بہن، بیٹا سب نو قرآن دا ترجمہ آنا چاہیے، پھر ہی سانو پتہ لگتا ہے کہ قرآن سانو کس چیز دا سبق دے رہا ہے، قرآن دے اندروں سانو کی فائدہ مل رہا۔ عربی زبان دے اندر قرآن تے اسی پڑھی دا ہے، ثواب دی نیت نہ پڑھی دا ہے، لیکن سانو یہ سمجھ نہیں کہ قرآن سانو کی کہہ رہا ہے۔ قرآن دے ایک ایک آیت دے اندر
اللہ پاک نے ساڈے واسطے بڑا فائدہ رکھیا، بڑا ذخیرہ رکھیا، بڑا سکون رکھیا، بڑا سبق رکھیا میریو بہنوں۔ قرآن ترجمے نہ پڑھ کے دیکھو، قرآن دی تفسیر پڑھ کے دیکھو کہ تسی کہو گے کہ ایسی ایسی ایک باجی دا مینوں فون آیا تو کہندی ہے باجی کہ اسی ساڈی اتنی زندگی ہو گئی ہے اسی ایسیاں گلاں دا سانوں پتہ ہی نہیں سی جڑا ہن اسی قرآن دا ترجمہ پڑھ رہے ہیں تو جڑیاں گلاں سانوں ہن سنن نوں مل رہیاں نے۔ اللہ اکبر میریو بہنوں، چاہے اسی کتنے بھی دیندار گھرانے کیوں نہیں، لیکن ایسیاں باتاں کچھ قرآن دے اندر نے جنہ دا سانوں علم ہی نہیں، جنہ دا سانوں پتہ ہی نہیں، اسی غافل ہاں۔ اللہ اکبر۔ لیکن میریو بہنوں سنو، جدوں نے کہا کہ امام صاحب بیماری الگ الگ علاج ایک ہی کر چھڑیا، کہندے ساتھیا تو قرآن نہیں پڑھیا؟ کہندا میں صبح شام قرآن پڑھدا۔ امام صاحب کہندے اگر تو سمجھ کے قرآن پڑھدا ہوں تینوں پتہ ہوندا رب دا قرآن کی کہہ رہا ہے؟ فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ انہو کان غفارا، کہ اللہ اکبر۔ عرش والے نے اعلان فرمایا کہ میرے نو اپنی قوم نو کہو کہ استغفار کرے، استغفار کرن دے نال اللہ انہاں دے گناہاں نو معاف کر دے گا۔ فرمایا یرسل السماء علیکم مدرارا، آسمانہ تو بارشاں برسا کے، آسمانہ تو اپنی رحمت دا میਂہ پا کے، فرمایا وَيُمْدِدْكُمْ انہاں دی مدد کرے گا بِأَمْوَالٍ وَبَنِينَ، مالاں دے نال کرے گا، بیٹیاں دے نال کرے گا۔ اللہ اکبر۔ انہاں دے گناہ بھی معاف کر دے گا اور انہاں دی مدد کرے گا مالاں دے نال، بیٹیاں دے نال۔ جنہ کو بیٹے نہیں ہوئی استغفار کرن، جنہ کو بیٹیاں نہیں ہوئی استغفار کرن، جنہ کو مال نہیں ہوئی استغفار کرن، جنہ دیاں فصلاں دے اندر کاروبار دے اندر کمی پیشیاں ہیں میریو بہنوں استغفار کرنا، چل دی پھرتی میری بہن استغفار کرے۔ اللہ اکبر۔ کیونکہ جڑا بندہ آقا اللہ دا قرآن کہندا ہے کہ میرے او بندے تے او بندیاں مینوں بڑے پیارے لگدے نے جڑے استغفار رات دے پچھلے پیارے دے اندر سحری دے ٹائم اٹھ کے استغفار کردے نے۔ اللہ دی رحمت دے دروازے کھلے ہوندے نے، اللہ دی رحمت قریب ہے۔ میرا رب دنیا آسمان تے آ کے اپنے بندیاں دیاں فریاداں نوں سندا ہے۔ فرمایا جو اس ٹائم دے اندر میرے بندے تے میریاں بندیاں استغفار کردیاں نا، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ لیکن میری بہنوں میں کہا کرنی حی القیوم مولا تو سب دا حاجت روا ہے۔ کہہ دو سبحان اللہ، ذرا خوشی نال جواب دیو نا۔ کہندے حی القیوم۔ اج باجی رابعہ نو نا تندرست کر کے جانا تسی سارے نے، انہاں تائیں تانوں بلایا ہے کہ میرے دل نو ذرا پریشانی ہے تے سارے بہن بھرا اکٹھے ہون تے چلو مینوں بھی گناہگار نو یاد کیتا ہے تے الحمدللہ انہاں نو اج منجے تو اٹھا کے جانا تاکہ میرا بھائی خوش ہو جائے جنہیں گرمی چ دیگاں پکوائیاں نے۔ اللہ حی القیوم مولا تو سب دا حاجت روا ہے، حی القیوم مولا تو سب دا حاجت روا ہے۔ میں منگتی ہوں تیرے دردی، میں منگتی ہوں تیرے دردی، تو میرا بادشاہ ہے۔ حی القیوم مولا تو سب دا حاجت روا ہے، جولی ہے میری خالی میں ہوں تیری سوالی۔ کہہ دو بے شک جولی ہے میری خالی میں ہوں تیری سوالی، بھر دے جولی میری بھر دے جھولی میری، جھولی ہے میری خالی میں ہوں تیری سوالی، بھر دے جھولی خالی۔ حی القیوم مولا تو سب دا حاجت روا ہے۔ شفاواں دینے والا کون ہے؟ اللہ۔ تو میریو بہنوں اور گناہوں نو بخشنے والا کون ہے؟ اللہ۔ روزیاں دینے والا کون ہے؟ اللہ۔ تو میریو بہنوں اگر مصیبت آ جائے تو وہ دے اندروں کڈن والا کون ہے؟ اللہ۔ امام صاحب کہندے نے ساتھیا جدو تو استغفار کرو گے تے استغفار کرن دے نال اللہ تہاڈی مدد کا آسماناں تو اپنی رحمت دے میਂہ پا کے اللہ تہاڈی مدد کرے گا مالاں دے نال، بیٹیاں دے نال۔ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔
اللہ ਤੁਹਾਡੇ ਬਾਗ ਤੇ ਫਲ ਤੇ ਮੇਵੇ ਪਕਾ ਦੇਗਾ। ਉਹ ਮੇਰੀਓ ਬਹਿਨੋ ਵੇਖਿਆ ਜੇ ਕਿ ਬਾਅਦ ਦਫਾ ਐਵੇਂ ਹੁੰਦਾ ਹੈ ਫਸਲਾਂ ਤਿਆਰ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੇ ਐਸਾ ਤੂਫਾਨ ਹੁੰਦਾ ਹੈ ਜੋ ਫਸਲਾਂ ਤੇ ਪਾਣੀ ਫੇਰ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਕਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ? ਇਹ ਸਾਡੀਆਂ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ, ਇਹ ਸਾਡੇ ਪਾਪ ਕਮਾਉਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ, ਇਹ ਸਾਡੀਆਂ ਕਮੀਆਂ ਤੇ ਕੁਤਾਈਆਂ ਦੀਆਂ ਵਜ੍ਹਾ ਤੋਂ। ਕਿਉਂਕਿ ਮੇਰਾ ਰੱਬ ਕੀ ਕਹਿੰਦਾ, ਵਮਾ ਰੱਬੁਕਾ ਬਿਜ਼ਲਾਮ ਲਿਲ ਅਬੀਦ, ਮੇਰੇ ਬੰਦਿਓ ਮੈਂ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਤੇ ਜ਼ੁਲਮ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਮੈਂ ਤੇ ਰਊਫੁਰ ਰਹੀਮ ਹਾਂ, ਮੈਂ ਤੇ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਤੇ ਸ਼ਫਕਤ ਕਰਨ ਵਾਲਾ, ਮੈਂ ਤੇ ਰਹਿਮਾਨ ਵੀ ਹਾਂ, ਮੈਂ ਤੇ ਰਹੀਮ ਵੀ ਹਾਂ। ਮੇਰੇ ਬੰਦੇ ਅੱਲਾਹ ਰब्बुल आलमीन ਦਾ ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਬਿਮਾ ਕਸਬਤ दिन्नास लियुज़ीक़हुम बअज़ल्लज़ी अमिलू लअल्लहुम यरजिऊन। अल्लाह दा कुरान कहता है लोगो तुहाडे हत्थां दी कमाई है, ये तुहाडे अमलां दा बदला मैं तुहानू चखा रहा है। लेकिन मेरियो बहनों ना दिल परेशान होए, इस्तग़फ़ार कर लिया कर, अल्लाह तेरे दिलां नू सुकून अता कर देगा, अल्लाह तेरे गुनाहां नू भी माफ़ कर देगा, अल्लाह तेरे दिलां नू तसल्लियां अता कर देगा। ते आओ ना वो टाइम कितना सोहना है जो अल्लाह ने गारंटी दे के क्या है कि जेड़े सैरी टाइम उठ के इस्तग़फ़ार करते हैं मैनू बड़े ही प्यारे लगते हैं। ते अल्लाह अकबर जेड़ा अल्लाह नू प्यारा लगन लग गया, जेड़ा अल्लाह दा प्यारा हो गया, अल्लाह अकबर। मेरी बहनों फरमाया अल्लाह ने कि मैं उन्हां वास्ते नाम रखे, उन्हां वास्ते आला दर्जे दी जन्नत तैयार कर दी है। ऐसा इनाम उन्हां लोगों वास्ते रखे है। मेरी बहनों रात का टाइम होवे, कोई किसी के दरवाजे ते जाए तो लोग नाराज़ होंदे ने, तेनू यही टाइम लगा मेरे दरवाजे ते आंदा, आके नींद खराब की है, भुल के ही ना चले जाए। अल्लाह अकबर की कहंदा यही टाइम लगा, दिन दे टाइम नहीं तू आ सकता। अल्लाह अकबर। तो मेरी बहनों कोई एक बारी किसी के दरवाजे ते कोई सवाल लैके जाएगा, चलो कोई गल नहीं, कमी अपनी ज़रूरत के मुताबिक जो कुछ वो होएगा सरेगा वो तुहाडे झोली पा देगा। दूसरी बारी जाओगे ना वो दरवाजे ते नाराज़ होएगा। लेकिन मेरी बहनों कायनात वाले को मंगो तो कायनात वाले नाराज़ होंदे ने, ते मेरे रब को ना मंगो तो ता नाराज़ होंदा। बंदिया बीमारी आई किदी तरफों आई, मेरी तरफों आई। बंदिया तू मेरे को शफा नहीं मंगी, अल्लाह अकबर, दर दर दियाँ ठोकरा खा रहे हैं, लेकिन मेरे दरवाजे पे एक बारी ते आ जा। मेरी बहनों ज़्यादा नहीं, लंबिया रखता नहीं, ते दो नफल नमाज अदा कर लिया करो। रात नींद नहीं आ रही, बेचैनी है, ब्लड प्रेशर हाई हो गया या कोई और वजह है, वज़ू करके तुसी मसल्ले ते खड़े होकर 2 रकता पढ़ लो और उन्हें रकता तो बाद बैठ के इस्तग़फ़ार करो, अल्लाह दी हम्दो सना करो। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जो बंदा सुबहानल्लाह व बिहम्दिही ये 2 जुमले पढ़ लेंदा है, फरमाया कि बंदिया तेरे सिर दे उत्ते सारी कायनात दियां मुसीबतां इकट्ठियां होके आ जाने, जुमले तेनों उन्हां चों कढ़ ले भैया, पर्दा सही करो उधर बेपर्दगी होएगी। फरमाया कि ये 2 जुमले पढ़न दे नाल अल्लाह तेनू तेरे सिर ते कितनियां भी मुसीबतां होणगियां अल्लाह तेनू उन्हां दे अंदरों भी कढ़ लेगा। ये जुमलियां दी इतनी फजीलत है, इतनी बरकत है मेरी बहनों। सुबहानल्लाह व बिहम्दिही, अल्लाह तू पाक है, सारियां तरीफा तेरे वास्ते, सारियां तरीफा दे लायक तू है मेरी बहनों। अल्लाह ते वेखदा है। देखो ना हज़रत सुलेमान अलैहिस्सलाम ते जो आजमाइश आई मछली के पेट के अंदर है तो उन्होंने की किया, ला इलाहा इल्ला अंता सुबहानका सुबहानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। ते रब दा कुरान की कहंदा है, अगर मेरा यूनुस मैनू सुबहान दे लफ्ज़ ना पुकारदा ते ता क़यामत मछली दे पेट दे अंदर रहिंदा। ये जुमले अल्लाह नू इतने पसंद ने कि अल्लाह देखदा है कि मेरे बंदे मेरी किन्नी कुछ तस्बीहात करते हैं। क्योंकि जो अल्लाह बनान लगा ना आदम अलैहिस्सलाम नू तो फरिश्तियां नू पूछया, मशवरा कर रहे हैं मेरे फरिश्तियों, मैं एक ज़मीन ते एक नायब एक सदर बनान लगा। अल्लाह अकबर। क्या आदम अलैहिस्सलाम फरिश्तियां ने क्या अल्लाह ओदी की ज़रूरत है, असी है ना तेरी हमदो सना करने वास्ते, तेरी पाकी बयान करने वास्ते। अल्लाह अकबर। ते अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया मेरे फरिश्तियों जो मैं जानदा तुसी नहीं जानते। अल्लाह अकबर। जो मैं जानदा वो तुसी नहीं जानते। तो फरिश्ते कहते हैं अल्लाह वो ज़मीन पे आएगा, खून रेजियाँ करेगा, अल्लाह अकबर, फसाद बर्पा करेगा। तो अल्लाह ने क्या
جو میں جاندا وہ تسی نہیں جاندے۔ اللہ اپنے بندیاں دی زبانوں اپنی تسبیح کرانا چاہتا ہے کہ کیا میریو بہنوں ساڈے کولو گناہ ہو سکتے نے، ساڈے کولو غلطیاں ہو سکدیاں نے، ساڈے کولو خطاواں ہو سکدیاں نے، ساڈے کولو میریو بہنوں کچھ بھی ہو سکتا، ظلم بھی ہو سکتا، زیادتی بھی ہو سکتی، لیکن فرشتے اللہ دے بڑے فرما بردار نے، فرشتے اللہ دے بڑے ہی تابع دار نے، اللہ دی حمد و ثنا بھی کثیر تعداد دے نال کردے نے اور اللہ دے حکماں نو بھی فوراً مانتے نے۔ تے بندہ حی علی الصلاۃ دی آواز آ رہی ہے، حالانکہ کی ہو رہا ہے؟ تینوں کامیابی دی طرف بلایا جا رہا ہے، تینوں نجات دی طرف بلایا جا رہا ہے، تے پھر بھی بندہ ٹھیٹ بن کے بیٹھا ہے۔ کی کریے؟ گرمی بڑی لگتی ہے، سردی آ گئی، سردی بڑی لگتی، کون ٹھنڈے پانی نہ وضو کرے؟ اللہ اکبر! کون گرمی کے اندر وضو کرے تے اٹھے پھر پکھیاں تھلیو ایسیاں تھلیو نکل کے؟ کون؟ اور میریو بہنوں انہاں نعمتاں نو دیکھ کے رب دی قدر معلوم کر لیا کرو کہ جس رب نے سانو انیاں نعمتاں نال نوازیا دا شکر ادا نہ کریے۔ میرے آقا ساری رات مصلے تے بیٹھ کے اللہ دی اگے سجدہ کر رہے ہیں، اللہ دی حمد و ثنا کر رہے ہیں۔ اللہ اکبر! جبریل آ جائے آسمان تو سونیا انہاں نہ جاگیا کرو۔ اللہ اکبر! اماں جی عائشہ فرماندیاں نے آقا تسی تے معصوم الخطا ہو، تہاڈا تو کوئی گناہ نہیں، پھر بھی تسی ساری ساری رات مسلے تے بیٹھ کے اللہ دی حمد و ثنا کردے ہو، تے میرے آقا کی جواب دیندے نے؟ عائشہ اللہ نے بے شک مینوں نعمتاں نال نوازیا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ پتہ ہے چلتا ہے کہ جڑا بندہ رات نو اٹھ کر کے اس نماز دے اندر انہاں دو سجدیاں دے اندر اللہ نے اتنا سکون رکھیا جے، پورے دن دیاں نمازاں ایک پاسے، اے رات دے دو سجدے ایک پاسے۔ اللہ اکبر! کسے وقت دے اندر بھی تانوں جاگ آ جائے، یہ نہ کہو کہ پچھلے ٹائم دے اندر ہی رات دے 12 بجے آ جائے، 1 بجے آ جائے، 2 بجے آ جائے، کنے رات دے کسے حصے دے اندر بھی تانوں جاگ آ جائے تے فوراً وضو کر کے اپنے رب دے سامنے کھڑے ہو جایا کرو۔ وضو کر کے کھڑا ہونا تیرا کام ہے، 7واں آسمان چھوڑ کے آنا میرے عرش والے دا کام ہے۔ میرا رب دنیا آسمان تے آ کے کہندا منگ بندیا کی منگ رہا ہے؟ تے بندہ کہندا اللہ مینوں صحت دے دے، جی باجی کہندی کہ میں اللہ دے اگے چولی اڑ کے اللہ مینوں صحت دے دے، ہے نا؟ صحت منگن دے نال نال اللہ دی حمد و ثنا بھی کرو، اللہ دی تعریفاں بھی کرو۔ کسے کولوں کوئی بندہ چیز لین جاندا ہے نا تے پہلے اودیاں تعریفاں کردا ہے، کی کہندا ہے؟ بہن تو بڑی چنگی ہے، تو بڑی اچھی ہے نا؟ کردیاں نا تعریف کرنی پیندی ہے، تے بعد وچ او اپنا سوار رکھدی ہے، پھر او آپ ہی دل کہندا گلے نو کی اڑ کے پے رہا باجی جی ذرا کھولنا۔ کی کہندا ہے؟ اللہ اکبر! میریو بہنوں عرش والا کی کہندا ہے؟ میرے بندے جدوں تو میرے کولوں منگدا ہے نا تے ادھی رات دا ٹائم ہے تے مینوں تیرے تے پیار آ جاندا ہے۔ آسمان والا دنیا آسمان تے آ کے کہندا منگ بندیا کی منگدا ہے؟ اللہ فرماندے نے اگر کوئی بیمار ہے تے آؤ اپنی بیماری دا التجا کرے، اپنی بیماری دی التجا کرے میں انہوں شفاواں عطا کر دیواں۔ آؤ کوئی بے اولاد ہے میرے کو اولاداں دا سوال کرے تے میں اولاداں دے دیواں۔ آؤ کوئی مال تو فکر و فاقہ دی مصیبت دے اندر التجا کرے تے میں روزیاں دے دروازے کھول دیواں۔ اللہ اکبر! اللہ او میریو بہنوں اللہ آدھی رات دے ٹائم جدوں بندہ اللہ دے اللہ اکبر کر کے اپنے ہاتھاں نو بن لیندا ہے، اللہ دی حمد و ثنا کرنی شروع کر دیندا ہے۔ سبحانک اللہم و بحمدک، اللہ اکبر کہہ دو سبحان اللہ۔ اللہ تو پاک ہے، ساریاں تعریفاں دے لائق ہے۔ اللہ اکبر! اللہ دی حمد و ثنا کردا ہے۔ اللہم باعد بینی و بین خطایا کما بادت بین المشرق والمغرب۔ میری او بہنوں کی کہندا ہے اللہ میریاں خطاواں میرے خطاواں دے درمیان میں دوریاں کر دے جویں مغرب تے مشرق نو دور رکھیا ہی۔ اللہ میرے گناہاں نو دھو تب کے صاف کر دے۔ ونقنی من الخطایا، اللہ اکبر! جویں میلا کچلا کپڑا دھو دب کے صاف ہو جاتا ہے۔ بھائی توجہ میری طرف کرو باجی، 1 منٹ بعد چ پوچھنا۔
فرمایا کہ جدو بندہ انی اپنے رب دے اگے التجا کر رہا ہے تے بعد اندر کی کہندا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ میں تیرے کو مدد مانگ رہا ہاں تے اللہ تیری ہی عبادت کر رہا ہاں۔ اللہ اکبر میری بہنوں اللہ دیاں تعریفاں کر رہا ہے نا تے اللہ رب العالمین کی کہندے نے ادھی راتی رحمت رب دی کرے بلند آواز۔ دکھیاں نو راتاں نو نیند نہیں جی ہوندی میریو بہنوں، اللہ دکھیاں دیاں راتاں ایڈیاں لمبیاں ہو جاندیاں نے میریو بہنوں، نہ ماں ہی سکون دے سکدی ہے جمن والی، نہ باپ ہی سکون دے سکدا ہے، نہ اولاد ہی دے سکدی ہے، نہ بھیڑاں بھرا دے سکدے نے۔ اللہ اکبر اللہ، کیوں کہ سکون دے تے عرش والا دیندا جے تے کی کہ عرش والے دا ہی دروازہ بجائے کہندے ادھی راتی رحمت رب دی کرے بلند آواز، منگن والے کار نہیں کھلا صاحب دا دروازہ۔ پوری کائنات سو جائے لوگوں میرے رب نو تے اونگ تک نہیں جی ہوندی۔ ڈاکٹراں کو جانا ہوئے تے ٹائم لینا پیندا ہے، حکیماں کو جانا ہوئے تے ٹائم لینا پیندا ہے، رشتہ داراں کو جانا ہوئے تے فون کھڑکاونے پیندے نے۔ اللہ اکبر میرا رب کہندا ہے بندیا تو جڑے والے مرضی مینوں پکار لے، جڑے والے مرضی میرے در تے آ جا، جڑے والے مرضی اپنے دکھاں نو لے کے اپنی پیشانی نو میرے در تے رکھ دے۔ بندیا میں ہر ویلے تیرے واسطے تیار ہاں، ہر ویلے تیری التجا نو سنن والا، ہر ویلے تیریاں مجبوریاں نو دور کرن والا، ہر ویلے میں تیرے دکھاں نو دور کرن والا۔ بندیا مینوں پکار کے تے ویکھنا میرے تے 24 گھنٹے میرا در کھلا ہے۔ اللہ اکبر، نہ ٹائم لینا پیندا ہے، نہ کوئی اللہ نے چوکیدار کھلا رہا ہے تے نہ ہی میریو بہنوں کوئی فیس لگدی ہے تے نہ کوئی کرایہ ہی لگدا ہے۔ اللہ اکبر اللہ کی کہندے ادھی راتی رحمت رب دی کرے بلند آواز، منگن والے کار نہیں کھلا صاحب دا دروازہ۔ جے کوئی بندہ ادھی راتی نیت نماز کھلووے کر کر یاد گناہ تائی تے عاجز ہو کے رووے۔ او بندیا ایک واری اپنے رب دے غصے نو مٹانا ہی تے اپنی اکھاں نو گلا کر لے۔ اللہ فرماندے نے جڑا میرا بندہ رات نو اٹھ کر کے رات دی تاریکی دے اندر سارے سو جاندے نے، میری محبت دے اندر اپنے دکھاں نو لے کے حاضر ہو جاندا ہے نا تے جدوں میرا بندہ میری حمد و ثنا کردا ہے اپنی اکھ دے اندروں آنسو دا ایک قطرہ بہاندا ہے، میں رب دا سارا غصہ ہی ٹھنڈا ہو جاندا ہے۔ اللہ اکبر۔ تو میریو بہنوں اپنے رب نو اس حال دے اندر، خوشی دے اندر، غمی دے اندر، ہر گھڑی دے اندر اللہ دا ذکر کرو، اللہ استغفار کرو۔ استغفار دے بڑے فائدے جے، اور کچھ نہیں نا تو چل دے پھر دے درود ہی پڑھ دے رہا کرو۔ آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ درود پڑھدا ہے، صحابی آئے کہنے لگے اللہ دے نبی میں تواڈے تے 2 حصے درود پڑھنا اور 2 حصے دعا دے رکھدا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہور زیادہ کر دے، فرمایا سونیا 3 حصے درود دے کر دینا، فرمایا ہور زیادہ کر دے، کہندا سونیا میں 4 حصے درود دے کر دیتے پھر دعا دا حصہ۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو 4 حصے درود پڑھدا جا، تو اپنی زبان تے اپنے سوالاں نو رکھے گا نہیں پھر بھی اللہ تیریاں بن منگیاں ساریاں پوریاں کر دے گا۔ تو میری بہنوں درود کے اندر اتنی شفا جے کہ اللہ رب العالمین نے میرے مصطفیٰ نو اعلان فرمایا سونیا ایسا نام تیرا رکھیا ہے کہ تیرا امتی سن کے ایک باری کہے صلی اللہ علیہ وسلم تے میں رب 10 درجے جنت دے اندر بلند کر دواں گا، 10 گناہ نامہ اعمال دے اندروں مٹا دواں گا اور 10 رحمتاں نازل کر دواں گا۔ تو میریو بہنوں اگر بچیاں دیا رشتیاں والوں پریشان نے ماواں تے درود شریف رج رج کے پڑھیا کرن، اتنا ہی پڑھ لیا کرن اللہم صلی علی محمد وعلی آل محمد، پورا درود پڑھ لو اللہ توفیق دے تو انشاءاللہ دیکھنا اللہ پاک اپنی رحمت دے نال انہاں رشتیاں نو بھی کامیاب کرے گا۔ کوئی بھی مجبوری کوئی بھی حاجت تو میریو بہنوں درود ابراہیمی دا ورد کرتے رہا کرو، استغفار کثرت نہ پڑھیا کرو، اور سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، میریو بہنوں ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم اللہم اغفر لی، یہ دعا یہ کلمے بھی پڑھیا کرو، کیوں کہ بڑے اعلیٰ بڑے افضل جملے نے۔ اگر اللہ توفیق دے دے تو میریو بہنوں رات دی طریقی دے اندر 4 رکعتاں پڑھ لو، 4 رکعتاں
وہ کیڑیاں نے؟ صلاۃ تسبیح. صلاۃ تسبیح اگر رات دی طریقی دے اندر انہوں پڑھو گے، ایک تے سناٹا ہوئے گا، ایک بڑا سکون ہوئے گا، ایک رحمت والیاں گھڑیاں ہون گیاں. ہر مہینے دے پہلے جمعے دی رات نو یہ صلاۃ تسبیح ضرور پڑھیا کرو، کیونکہ اللہ رب العزت فرماندے نے کچھ ایسی عبادت میرے بندیاں دی جدو کردے نے تے میں آسمان وہ زمین تے بیٹھ کے کر رہے ہوندے نے، میں آسمان تے بیٹھ کے مسکرا رہا ہونا. اس عبادت دے اندروں ایک کیویں عبادت ہے؟ اللہ اکبر. تو میری بہنوں اللہ توفیق دے، اللہ دے قریب ہونے کی کوشش کرو تو دیکھنا اللہ گھراں دے اندر خوشحالیاں بھی پیدا کر دے گا. باقی دکھ سکھ تو دنیا دا حصہ ہے نا زندگی دا، وہ تے آندے جاندے رہندے نے. کہ انہاں سارے دکھاں نوں اپنے رب دے سپرد کر دو، ساریاں پریشانیاں نوں اپنے رب دے سپرد کر دو. اللہ میرا سارا معاملہ تیری سپرد ہے یا اللہ، مینوں نہیں پتا کسے ڈاکٹر دا، کسے حکیم دا، کسے طبیب دا، یا اللہ سب تو بڑا تو ہی میرے واسطے حکیم تے طبیب ہے. میری بہنوں جدو بندے دا عقیدہ اتنا ہو جائے گا نا پختہ، تو انشاءاللہ اللہ کہندے نے کی کہندے نے ماں دا صبر لفظ ہے نا کہ اللہ کہندا پھر میں انہاں دے نال ہو جانا. جی اللہ نے کہا نا ماں صابرین ہے نا، تو اللہ نے کہنا میں صبر کرنے والے دے نال ہاں. تو جدو بندہ اینا کہنا اللہ میرا سارا معاملہ تیری سپرد تے، اللہ کہندا پھر تو میرا ہو گیا تو میں تیرا ہو گیا. تو میری بہنوں اللہ دے اگے دعا ہے کہ اللہ سانو اپنے قریب ہون دی توفیق عطا فرمائے. اللہ سانو زیادہ تو زیادہ اپنے کولوں منگن والا بنائے. اللہ زیادہ تو زیادہ سانو استغفار دی توفیق عطا فرمائے. جو کچھ میں بیان کیتا اللہ میرے اس میں سب نو عمل دی توفیق عطا فرمائے. اللہ اگے دعا ہے، میری دلی دعا ہے کہ میرے عرشاں والے ربا اپنے بیمار بندیاں نو اللہ شفا دیاں پڑیاں عطا کر دے. یا اللہ انہاں دے اندروں میری باجی رابعہ نو بھی صحت دے دے، اللہ تندرستی دے دے. اللہ اگر انہاں تے کوئی ایسا عمل ہے تے اللہ او بھی تینوں پتہ ہے، اگر انہاں دے جسمانی جسم دے اندر کوئی بیماری تے اللہ او دا بھی تو ہی واقف ہے. یا اللہ روحانی جسمانی بیماریاں تو شفا صحت دے کاملہ عاجلہ عطا فرما. یا اللہ انہاں اپنے بچیاں دے سر تے سایہ قائم تے دائم رکھ. اللہ اس گھر دے اندر رحمتاں برکتاں دا نزول فرمائے. وما علینا الا البلاغ المبین. حمدن کثیرا طیبا مبارکا فیہ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اغفر لي ولوالدي. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تؤاخذنا ان نسينا واخطانا. ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا اصرف عنا عذاب جهنم ان عذابها كان غراما. اللهم اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما. اللهم اشف مرضانا ومرضى المسلمين ومرضانا والمسلمات. لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين. اللهم اني اعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الاعداء. اللهم آت نفسي تقواها وزكيها وأنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم أنت جل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي. اللهم إنا نسألك الجنة الفردوس وأعوذ بك من النار وأعوذ بك من النار. یا حی یا قیوم برحمتک استغیث. یا اللہ سارے سارے گناہ معاف فرما. یا اللہ جتنی تیریاں بندیاں آئیاں بیٹھیاں اللہ سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول منظور فرما. یا اللہ ساری اس محفل نو اللہ سارے واسطے صدقہ جاریہ بنا، ذریعہ نجات بنا. یا اللہ میری باجی رابعہ نے اس محفل دا اہتمام کیتا ہے. یا اللہ انہاں دی اس خیرات نو قبول فرما کے یا اللہ انہاں نو صحت والی زندگی عطا فرما. یا اللہ انہاں نو صحت والی زندگی عطا فرما. یا اللہ انہاں دی پریشانیاں نو دور فرما. یا اللہ جسم دے اندر جس کسی قسم دی اللہ بیماری اللہ ساریاں بیماریاں تو اللہ انہاں نو شفا عطا فرما.
یا اللہ تینوں پتہ ہے اللہ تیرے دکھی بندے بیمار بندے یا اللہ راتاں نوں گڑ گڑا کر کے اللہ تینوں یاد کر دے یا اللہ اپنے بندیاں دیاں دکھاں نوں دور فرما یا اللہ دکھیاں دیاں راتاں بڑیاں لمبیاں ہویا کردیاں یا اللہ دکھیاں دے دکھ دور فرما یا اللہ دکھیاں نوں سکھاں دے اندر اللہ انہاں دیاں راتاں سکھاں والیاں بنا دے یا اللہ انہاں سکھ نصیب فرما یا اللہ کوئی شوگر دی بیماری دے اندر مبتلا ہے کوئی دل دیاں بیماریاں کوئی کسے قسم اللہ ساریاں ناموزی بیماریاں تو شفا صحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ شفا دیاں کنجیاں تیرے ہاتھ اندر ہیں یا اللہ شفا تو عطا کرنے والا ہے یا اللہ میری باجی نو صحت والی زندگی عطا فرما یا اللہ صحت والی زندگی عطا فرما یا اللہ جتنے اور بیمار مسلمان گھراں ہسپتالاں دے اندر اللہ سب نو شفا صحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ میرے بھائی آصف نو صحت والی زندگی عطا فرما یا اللہ ساہر مسلماناں دیاں پریشانیاں دور فرما میری باجی سادیاں دیاں پریشانیاں بھی دور فرما یا اللہ انہاں دے گھراں دے اندر اللہ خوشحالیاں پیدا فرما یا اللہ تیریاں بندیاں تیرے قرآن نال محبت کر دیاں تیرے نال پیار کر دیاں یا اللہ اپنے گھراں باہراں تو دوروں نیڑیوں چل کر کے آئیاں یا اللہ میں نہیں جانتی تو علیم و بذاتی صدور ہے یا اللہ انہاں دے دلاں دے اندر جو نیک ارادے اللہ نیک تمنا لے کے بیٹھے سب دے پورے فرما یا اللہ سب دے پورے فرما سب دیاں پریشانیاں نو دور فرما یا اللہ سب دیاں پریشانیاں نو دور فرما یا اللہ میں دوبارہ التجا کر دی اللہ میری باجی رابعہ نو صحت والی زندگی عطا فرما یا اللہ دوبارہ فون کر کے مینوں کہن کہ باجی مینوں اللہ نے شفا عطا کر دیتی سونیا ربا میری تیرے اگے اللہ التجائی میں گناہگار سہی خطا کار سہی میرے مالک ساڈیاں خطا مال نہ دیکھی اپنی رحمت ال دیکھ یا اللہ ساڈیاں ضرورتاں تے کچھ بھی نہیں ساڈیاں کمیاں کتائیاں اللہ تو ہی معاف کرنی ہے اپنی رحمت نال معاف فرما کے یا اللہ تیری رحمت بڑی وسیع ہے اللہ تیری رحمت دا تے کوئی کنارہ ہی نہیں یا اللہ ساڈیاں کمیاں کتائیاں اللہ ویکھی اپنی رحمت وال ویکھی یا اللہ اپنی رحمت نال ساڈے سارے دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما دے یا اللہ ساڈیاں کمیاں کتائیاں معاف فرما دے یا اللہ اسی تیری رحمت دے امیدوار ہاں یا اللہ اپنی رحمت نال اللہ ساڈے ساری دیاں ضرورتاں نوں پورا فرما یا اللہ سانو زیادہ تو زیادہ استغفار کرن دی توفیق عطا فرما اپنا شکر تے اپنا ذکر کرن والا بنا یا اللہ ساڈے بچیاں نوں بھی اللہ اپنا ذکر تے شکر کرن والا بنا شیطان دی شر تو محفوظ فرما شیطان دے حملیاں تو محفوظ فرما یا اللہ حاسدین دے حسد کولو بچا یا اللہ دشمناں دی دشمنائی کولو بچا یا اللہ بد نظراں کولو بچا یا اللہ بد نظراں کولو بچا یا اللہ بیت اللہ دیاں زیارتاں بار بار نصیب فرما اللہ جو تیرے بندے حج کرنے واسطے گئے بیت اللہ دے یا اللہ انہاں دا سفر جو ہے اللہ امن والا بنا دینا یا اللہ انہاں دیاں حج دیاں اللہ قبول و منظور فرما یا اللہ انہاں دے حج نو قبول و منظور فرما کے یا اللہ جڑے تیرے بندے تیریاں بندیاں اللہ اس گھر دی زیارت نو ترس رہی اللہ سب نو اپنے گھراں دی حاضری نصیب فرما یا اللہ ساڈے ملک نو امن دا گہوارہ بنا ساڈے ملک نو امن دا گہوارہ بنا ساڈے ملک دے اندر اللہ انہاں حکمراناں دے اندر اتفاق اور اتحاد پیدا کر دے یا اللہ جتنے تیرے بندے مسلمان اللہ دار فانی تو کوچ کر گئے میرے والدین عزیز و قربا سب دی بخشش فرما سب دیاں قبراں تے اپنی رحمتاں فرما یا اللہ اسی بھی انہاں دے پیچھے جان والے یا اللہ ساڈی بھی آخرت اچھی کر دینا آخرت بہتر فرما دینا یا اللہ سانو صالح اعمال کرن دی توفیق عطا فرمائے شرک و بدعات کو محفوظ فرمائے یا اللہ ساڈیاں کمیاں کتائیاں تے درگزر فرمان والے پروردگار معاف فرما دے یا اللہ معاف فرما دے یا اللہ میں دوبارہ التجا کر دے اللہ تیریاں گناہگار بندیاں اللہ اپنیاں جھولیاں نو کھلا کے بیٹھیاں اپنے ہاتھ گناہگار ہاتھ تیرے اگے بلند کیتے نے یا اللہ انہاں دیاں جھولیاں نو بھر دے یا اللہ انہاں دے گناہگار ہاتھاں دی میل نو اللہ دھو دے یا اللہ انہاں دیاں جھولیاں اپنی رحمت نہ بھرپور فرما یا اللہ میری باجی رابعہ نو صحت والی زندگی عطا فرما اے دے گھر دے اندر خوشحالیاں پیدا فرما یا اللہ انہاں دے دلاں نو سکون عطا فرما یا اللہ جتنی انہاں دے جسم دے اندر اللہ روحانی جسمانی بیماریاں سب کو شفا صحت کاملہ عاجلہ عطا فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.
سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ۔